نال ایم پی اے مہر تیمور امجد لالی، پارلیمانی سیکرٹری میرے نال موجود نیں۔ اوہناں نوں پچھدے آں کہ اوہ اج دے حوالے نال اپنی دنیا نوں، اپنی عوام نوں، اپنے لوکاں نوں، مسلم امہ نوں کی پیغام دیندے نیں۔ جی سر۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تے میں تمام بھائیاں نوں اج دے دن دی مبارکباد پیش کرنا چاہساں گا عید میلاد النبی دی۔ اور دوسرا ایہہ چیز، اس موقع تے جس ٹائم جیہڑے حالات دے وچ اس ٹائم ساڈا ملک گزر رہیا ہے، ساڈا صوبہ گزر رہیا ہے، سیلاب دی صورتحال ہے، اور میں تمام بھائیاں دے نال، تمام امت مسلمہ دے نال اپیل کرساں کہ جیہڑے ساڈے سیلاب زدگان ہن، اوہ جیہڑے متاثر لوگ ہوئے نیں، اوہناں واسطے دعا کیتی جاوے، کیونکہ ایہہ اللہ تعالیٰ دی ذات دی طرفوں آئی ہوئی اک آزمائش ہے ساڈے اتے، تے اساں اس آزمائش نوں اسے دی مدد نال ٹال سکدے ہاں۔ ایتھے انسان نوں اپنی بے وسی دا اندازہ ہوندا ہے کہ قدرت دے جیہڑے فیصلے نیں، اوہدے اگے اوہ اٹل فیصلے نیں اور اوہ سانوں اوہنوں سر خم ہو کے تسلیم کرنا پوندا ہے اور اسے دے روبرو حاضر ہو کے دعا کریے کہ اللہ تعالیٰ دی ذات اس مشکل گھڑی دے وچوں سانوں کڈھے اور اللہ تعالیٰ دی ذات ساڈی مدد اور رہنمائی فرماوے اور ہر انسان جتھوں تک اپنی کوشش کر سکدا ہے، جس حد تک ممکن ہے، اپنا کردار ادا کرے اوہناں بھائیاں دی سپورٹ واسطے، اوہناں بھائیاں دے نال کھڑا ہون واسطے۔ اللہ تعالیٰ دی ذات سانوں اس مصیبت توں، اس آزمائش توں نجات عطا فرماوے جی۔ جی بالکل، مہر تیمور امجد لالی صاحب دا کہنا ہے کہ سارے جتنے متر دوست ہن، اوہ سیلاب زدگان جیہڑے ساڈے دوست ویر نیں، اس ویلے مصیبت دی گھڑی وچ نیں، اوہناں نوں چاہیدا ہے کہ اوہناں دے موڈھے نال موڈھا جوڑ کے کھلوون تے اوہناں دی خدمت وچ بڑھ چڑھ کے حصہ لون جی۔